وعلى آله وأصحابه الأصفياء. ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. درود شریف پڑھ لو سب. حضرات محترم، قرآن مجید فرقان حمید دی حکایت مبارکہ دا کچھ حصہ تسو حضرات دے سامنے تلاوت کیتے. اس دے اندر اللہ تبارک و تعالی نے اپنی نمائندگی جو کہ حضور پر نور صلی اللہ علیہ وسلم دے سپرد فرمائی ہے. اس دا بیان بئی معنی کیتا کہ اے لوگو، جو کچھ میرے حبیب لبیب آقا نامدار حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تو حقوں عطا فرمانے میں فخذوہ، اون شے کو اپنے پلے نال بن گنو، بلکہ ایک روایت دے اندر آندے کہ عزو بن نواجز، سائیں دی گال کو، سائیں دے فرمان کو، سائیں دے قول و عمل کو اپنے دنداں دے اندر جویں مضبوطی نال کہیں شے کو پکڑے دے وے، ایویں ہی سائیں دے فرمان، سائیں دے عمل، سائیں دے فعل، سائیں دے قول کو اپنے وجود دے اتے لازم کر کے. میں جملہ آکھے کہ اپنے وجود تے لازم کر گن، یعنی اویں تے سالے وچوں ہر بندہ یہ آدھے کہ میں حضور دا خادم ہاں، حضور علیہ السلام دی ہر گل کو منن والا ہاں،
لیکن یہ جڑا سارا 5 5.5 6 فٹ دا وجود ہے، این وجود دے اتے کم از کم اساں دین کو لازم نہیں کیتا، اسلام کو لازم نہیں کیتا، قرآن اور حدیث کو لازم نہیں کیتا، اللہ اور اون دے رسول دے فرامین کو لازم نہیں کیتا، زبانی کلامی آنکھ دیتا۔ توجہ فرمے سو، صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین وہ فرمیدن کہ اساں سید فرامین کو سب تو پہلے اپنے وجود دے اتے لازم کیتا، یعنی اپنی تراش خراش، معاملات، لباس، گفتگو، ذہن، دماغ، پہناوا، ہر چیز کو اساں جلے لازم کیتا۔ پیچھے حدیث پاک کی چاندے کہ میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جیڑے ویلے صحابہ دے جھرمٹ وچ بیٹھے ہوندے ہن، نواں آون والا بندہ ان کو سوال کرنا پوندا ہا، پوچھنا پوندا ہا کہ ایوکم منکم محمد صلی اللہ علیہ وسلم، تو حالے وچوں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی ہستی کون ہیں؟ یعنی ہکو جے لباس، ہکو جے پہناوے، ہکو جیاں دستار، ہکو جے کپڑے، ہکو جے عادات و خصلات، پوچھنا پوندا ہا۔ صحابہ نے اپنے آپ تے طاری کیتا انہاں چیزوں کو، کتابوں دے اندر یہ بھی آدھے صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین فرمیندن جلے عرب کولو نکل کے اساں عجم دی طرف آئے، فتوحات ہوئیاں، غیر مسلمان دے شہروں دے اندر اساں آئے، سا کو دسنا نہ پوندا، تعارف نہ کرواونا پوندا اساں کون ہیں۔ فرمایا عجم دے لوگ ساکو دیکھ کے سارے عادات، اطوار، اخلاق، سارے کردار، سارے لباس، سارے تراش و خراش، انہاں کو دیکھ کے وہ دور کو لو وہ آہدے ہن جاء محمدیون، جاء محمدیون، جاء محمدیون، وہ لوگوں دیکھو حضور دے غلام آ گئے، محمدی آ گئے، محمدی آ گئے، حضور دی نسبت والے آ گئے، تعارف دی ضرورت پیش نہیں آتی۔ ہندے بالمقابل اساں اگر اپنے آپ کو دیکھوں کہ اساں لوگ نہ تے حضور علیہ السلام دا گیندے، لیکن سارے لباس پسندیدہ وہ یہود و نصارہ والے ہیں، سارا چہرہ مہرہ، شکل و صورت وہ یہود و نصارہ والی ہے، سارے اعمال، کردار، لین دین، معاملات، انہاں ساریاں وچ جھوٹ شامل کھڑے، ملاوٹ شامل کھڑی ہے، دغا بازی شامل کھڑی ہے جی، بے مسلمان کو جس قدر تھی سکے اساں زنگ لاون دی کوشش کرے دے ہیں، ٹھیک ہے نا، لیکن نہ گھندے ہیں کہ اساں حضور علیہ السلام دے غلام ہیں۔ انہاں دناں دے اندر تو ساڈے دے سن دے بیٹھے وے کہ جناب آندھی دے طوفان آندے پین، سمندری طوفان آندے پین، موسم نہیں ہے بارشاں دا، اس قدر شدید بارشاں اور یالہ باریاں ہو رہی ہیں،
اندے بارے اساں کدیں غور و فکر نہیں کیتا، سوچ بچار نہیں کیتی کہ آخر یہ چیزاں کیوں ہیں، کتھوں ہیں، کس واسطے ہیں۔ حدیث پاک دے اندر آنے میرے آقا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جب میری امت دے اندر 15 خصلتاں، 15 برائیاں عیاں ہوئے سن، ظاہر ہوئے سن، چھپے لکے نہیں بلکہ لوگ انہاں برائیاں کو عام کر چھوڑے سن اور لوگاں دے سامنے او غلطیاں او برائیاں کرے دے ہوئے شرم نہ کرے سن، وقت اللہ دی طرف پائے در پائے پائے در پائے ہی میں عذابات دا نزول ہو سی، جی میں تسبیح دے اندر دانے پوتے ہوئے ہودن، اور اگر ان تسبیح دا دھاگا ترٹ پوے وقت پائے در پائے یک لاکھ تسبیح دے دانے ڈھامڑ پہ ودن، وقت اللہ دی طرف عذابات دے نزول دا سلسلہ ایمیں پائے در پائے جاری ہوئے سی۔ سارا عقیدہ ایمان ہے، میرے آقا دا فرمان سچ ہے، حضور دا فرمان سچ ہے، کہیں غلط نہیں ہو سکتا۔ صحابہ نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم وہ کیڑیاں خصلتاں ہو سن؟ سب تو پہلے میرے آقا نے فرمایا کہ جب ملکاں دے جڑے عمراء ہو سن، عمراء سلطنت جڑے ہو سن، بادشاہ سلطنت جڑے ہو سن، انہاں دے اندر بدیاں آوے سی، انہاں دے اندر غیر شرعی امور آوے سن، وہ اپنی رعیت دے نال مخلص نہ ہو سن، اپنی رعایا کو تنگ کرے سن، انہاں وچوں جڑا غریب لوگ ہو سی ہوں دے ہوتے ظلم و ستم کرے سن۔ میرے محبوب نے فرمایا وقت انتظار کرن کہ اللہ دا عذاب نازل ہو سی۔ اساں لوگ ہی معاملے دے اندر انتخاب وچ غلطی کریں ہیں، آدھے میاں کوئی گل نہیں ہے تے چھوٹی جی پرچی لے چھوڑی سے، او بھائیو تو نہیں اس پرچی دے نال ہوں دا وزن کتنا ودھے، ہی پرچی دے نال تے وہ باعزت بنے، ہی پرچی دے نال تے وہ اختیارات ملیں، ہی پرچی دے نال او تولا نمائندہ بنے۔ اسا لوگاں نے اس کم دے اندر غلطی کی ہے، سوچ بچار نہیں کیتا، پھر جب ہوں کو اپنا عامات دے وچوں سر بنا لیتے، اپنا نمائندہ بنا لیتے، ہوں نے بن کے اگھاں جب ارباب اختیار دے نال اپنا تعلق جوڑے، جو ارباب اختیار لوگ وقت انہوں نے دین کو چھوڑا ہوا ہے، انہوں نے جناب اسلام دا نا تک گھنن گوارا نہیں کیتا، انہوں نے اپنی بدعمالیاں کیتیاں، چوریاں چکاریاں کیتیاں، انہوں نے جناب والا رعیت دے امور دینی امور دے مطابق نہیں کیتے۔ اس دے اندر سب تو پہلا قصور، سب تو پہلا جرم اسادا ہے۔ میں غلط عرض کر رہا ہوں جی؟ اساں لوگوں نے کہیں دین والے کو ترجیح نہیں دیتی اس دنیا والے دے ہوتے، کہیں یہ نہیں خیال کیتا کہ یار دے اندر کوئی دینی خصلتاں ہیں، نمازی ہے،
روزہ رکھیں دے، زکوٰۃ ادا کریں دے، اخلاقیات دے کیسے ہیں، معاملات دے کیسے ہیں، لین دین دے کیسے ہیں، کدیں این قسمتی دے اتے اساں کہیں بندے کو پرکھیا نہیں۔ اساں تیرے دیاں بس خان ہے، سردار ہے، چودھری ہے، بڑا آدمی ہے، دنیا دار ہے، کارخانے ہیں، ٹرانسپورٹ ہے، زمینہ ہیں، بڑا بندہ ہے، بس اس واسطے بھی ہاں ووٹ ہی کو دیو۔ جے کہ غریب نے آکھے چا اساں ایندا کم میں پاگل ہے، کملا تھی گئے، ایویں ووٹ کو ضائع کرنے والی گال، یہ سیاسی گال نہیں، یہ سیاسی معاملہ نہیں۔ جتھاں ہی دے وچ سیاست ہے اتھا پہلے دین ہے کہ وہ دینی ذمہ داری کتنی محسوس کرے دے اور زبان نال تا دے، لیکن کیا عملاً بھی وہ ایویں کریں دے یا نہیں کریں دا، اساں دے عمل کو نہیں ڈٹھا، ان دے کم کو نہیں ڈٹھا کہ ان دا عمل کیا ہے۔ میرے آقا نے فرمایا سب تو پہلی خصلت کہ جب تولے عمرہ جڑین وہ شراروں سے شرارتاں کرے سن اور انہوں دے اندر غور آبادا رعیت دا کوئی خیال نہ اسی، اس وقت انتظار کرائے اللہ دے عذابات دا۔ دوسری خصلت میرے آقا نے فرمایا شربت الخمور، شراباں عام پیتیاں ویسن، لحاظ نہ کیتا ویسی، پردہ داری نہ کیتی ویسی، بلکہ عام لوگ شراباں پی کے نشے دے اندر بدمست ہو کے نشے دے اندر مدہوش ہو کے گلیاں دے اتے چوکاں دے اندر بازاراں دے اندر آ کے ہلڑ بازی کرے سن، غلغ پاڑے کرے سن۔ فرمایا اس وقت بھی انتظار کرائے کہ اللہ دے عذابات دا نزول آسمانات ہوسی۔ تیسری خصلت میرے آقا نے فرمایا اس وقت میرے عذاب دا انتظار کرائے جس وقت لوگ جڑے وہ اپنے باپ کو تو دھکے دے سن اور یار کو کچھ پہ سن، باپ کو باپ نہ سمجھ سن بلکہ خودی نافرمانی کرے سن، اور والدین کو جناب والا دھکے دے کے گھراں تو باہر چھوڑ دے سن، اس دے مقابلے دے اندر یاراں دا دوستاں دا زیادہ خیال کرے سن، اس وقت بھی انتظار کرائے کہ میں اللہ دی طرفوں عذابات دا نزول ہو سی۔ اج دیکھ گھنو تو حال سارے اندر شاید 100 وچوں 10 بندے یا 15 بندے ایسے ہو سن جڑے اپنے بوڑھے باپ دا احترام کریں دن، ادروائز جڑا بندہ نوجوان جوان تھے وہ سمجھ دے کہ ہن میں آپ اپنی والا اپنی کمائی کرن والا ہاں اور میرے معاملات اپنے ہیں، والدین کو آدھے بابا میرے معاملات عمل دخل نہ دیتا کرو، بادشاہ بندے ہو تو کو کیا پتہ، پرانے دور دے بندے ہوئے، پرانے زمانے دے لوگ ہوئے، تو ہاں کو کوئی پتہ کوئی نہیں۔ ہن 21ویں صدی سارے اپنے معاملات ہیں، ایویں ہے کہ نہیں؟ اکثریت اللہ قلیل خوش نصیب نو ماں باپ، خوش نصیب نو والدین کہ جنہ دے بچے انہاں دی قدر کرن، انہاں دی عزت کرن، انہاں دے نال اپنے معاملات کو شیئر کرن، انہاں دا مشورہ گھنن۔
اکثریت اس انتظار دے اندر ہے بھئی کیڑے ویلے اے بڈھا فوت تھی سی جان چھڑے سی تے اساں ایندے مال دے اتے عیاشی کرے سو. اور ماں باپ نے بھی یہ خیال نہیں کیتا کہ میں ان تربیت کیسی کرا ہاں اچھی کرا ہاں ساری زندگی وہ ہدا رہ گئی. اسے نکے نکے بچے انہاں واسطے کمانا چھوٹے چھوٹے بال انہاں واسطے کریں دا ودا بچہ واسطے کریں دا ودا. 60 سال بعد جب گورنمنٹ نے ریٹائر کیتے ریٹائر ہومن تائیں جو گریجویٹی ملی ہے جو پیسہ پا ملے سارا چاہ کے کچا مکان آئی تو کو ڈھوا کے پکا بنا لیتے پکا ہے تو کو ڈھوا کے کوٹھی بنا لیتی ہے. سارا پیسہ ہوں مکان دوتے بلڈنگ دوتے لا کے آپ فارغ بیٹھے. یہ نہیں خیال کیتا کہ یارو انہوں میں کو گورنمنٹ ریٹائر کیتے یہ سمجھتے ہوئے کہ اندی عمر دا جڑا سنہری حصہ ہا کم والا وہ تے گزر گئے ہن بونس والی شے رہ گئی ہے. یہ آکھے ہا کہ میں آخرت دے مکان بناون دی کوشش کراں. آخرت دا جڑا مکان ہے وہ میرا اصلی مکان ہے. ہی مکان دے وچ تے چلو میں ہن بونس دے طور تے سال راساں 2 راساں 4 راساں 5 راساں اندے بعد تائیں کو آباد پچھلیاں نے کرنے وہ ان دے اندر کیا کریں دن کیا نہیں کریں دے. میں اپنے واسطے کچھ سوچاں وہ بھی کچھ نہیں سوچا. میں غلط عرض کریں دا بیٹا یہ بھائی یہ مکان جو 60 تو بعد اوسط عمر اویں عموماً سارے پاکستان آنے دی وہ 50 تو 55 چل دی پئی ہے. اتنا جڑی ہے وہ بونس والی عمر ہے کیونکہ جو سارا کھان پان ہے ٹھیک ہے نا اندے نال 100 بیماریاں ہر بندہ اپنے نال چمباڑ کے ودے تھیا. تو کو چاہیے ہا کہ میں اگلے مکان دے بارے سوچاں ہن جتھاں اگلی زندگی گزارنی ہے ہمیشہ والی زندگی گزارنی ہے اندے واسطے کچھ خیال کراں. یہ سا نہیں خیال کریں کٹھی کیتی سے اولاد واسطے کریں دے پائیں. وہ اولاد کیا کریں دیے زیادہ تو زیادہ جنازہ پڑھن دے بعد تیسری نمار کلخانی کیتی یا جمعرات ہکت تو کچھ پکایا چاہ تے 40ویں دے بعد وط والا سال پورا کدھئی اے بوڑھی اماں یا بوڑھا باپ یاد آندے بولو تو صحیح آندے سارے سمیت اسمی تہاڈے وچوں ہے ہی معاشرے دی پیداوار اپنے آنکھی نال دیکھدے بھلے دے ہوئے بھی کہ ایویں ہوندا پے ایویں ہو رہی ہے وقت بھی کریں اپنے بارے ایسا نہیں سوچا کہ سارا اصلی مقام تا اگاں آندا پے اصلی گھر تے اگاں آندا پے. حدیث پاک کی چاہتے وہ گھر نہیں 70 واری تو کو آواز دیں دے انا بیت الدود انا بیت الوحدہ انا بیت الظلمہ انا بیت الوحشہ. اے غافل انسان میں کیڑیاں مکوڑیاں دا گھر ہاں میں کلہ گھر ہاں میں اندھیرا گھر ہاں میں وحشت دا گھر ہاں میں خوف تے گھبراہٹ دا گھر ہاں. خیال کر مولوی دسیندے دسیندے تھک گئے کدیں ایسا خیال کی چپ بیٹھے گئے. اللہ دا شکر ہے محفوظ بیٹھے ہوئے ون پٹھو این ویلے جڑے لوگ ساحل سمندر دے نال ہیں جو اج 8ویں نہار طوفان ہیں بارشاں آندیاں جھکڑ گھراں دے گھر برباد تھی گئے اور دے بیٹھے ہوئے ٹیلی ویژن دے اوتے فیس بک دے اوتے کس قدر لوگ در بدر ہو گئے. وجہ کیا ہے برائی دا تناسب جتھاں زیادہ تھی ویندے میری گل سن دے پے
کراچی انہاں علاقیاں دے اندر کئی باری گئے ہو سو ڈٹھے عورتاں بغیر لباس دے یا لباس پاتا ہوئے حضور علیہ السلام نے انہیں 15 خصلتاں وچوں یہ نشانی فرمائی کہ ان ویلے کیا ہو سی ہن قاسیات عاریات عورتاں ہو سن کپڑے پاتے ہوئے لیکن کپڑے پاون دے باوجود وہ ننگیاں ہو سن. کیا معنی کہ اگر وجود تے لباس ہو سی بھی تو اس قدر باریک کہ اندے چ وجود نظر آسی یا وہ کوئی لباس ہوتی تو اس قدر مختصر لباس ہو سی کہ جن دی وجہ کر کے اٹریکشن تو پیدا تھی سی لیکن وہ لباس وجود کو ڈھانپیا ہویا نہ ہو سی. ان دی وجہ کر کے اللہ دے عذابات دا نزول فرمایا او پیدر پے تھی سی انتظار کرائے. تو کیا یہ وقت سارے اکھاں دے سامنے نہیں؟ قرآن دے فاعتبروا یا اولی الابصار عبرت حاصل کرائے اکھاں والے ہو لیکن اساں تا عبرت دی بجائے تماشا بنایا ہوئے تماشے دے طور تے دے دیں کہ کیویں ہو رہے کس طرح ہو رہے اندے کولو سبق حاصل کوئی بندہ نہیں کریں دا. سوچ بچار ہی پاسے کوئی نہیں خیال ہی پاسے کوئی نہیں. تو نام نہاد مسلمان ہے نا ہر چیز ہی نمود و نمائش ہے. اگر کوئی اچھا کم کیتا بھی ہے تو اندے وچ بھی ذہن چ اللہ دی رضا نہیں ہے ذہن دنیا دی رونمائی ہے قربانی دا موقع آ رہی ہے. فلاں بندے نے جناب کروڑ روپے دا جانور گدے فلاں نے 50 لاکھ دا جانور گدے فلاں نے 1.5 لاکھ دا بکرا گدے. ایویں ہے کہ نہیں؟ میرے عزیزوں میرے دوستوں میرے بزرگوں یہ قربانی تو ایک فدیہ ہے. قربانی کیا ہے؟ کیا ہے؟ فدیہ. اللہ سے فرمایا وفدیناہ بذبح عظیم اساں ذبح عظیم دا ایک فدیہ لے لیتا. اصل شے تو وہ ہے جیڑی کہ حضرت ابراہیم علیہ السلام اور حضرت اسماعیل علیہ السلام اور سیدہ ہاجرہ دے درمیان گفتگو ہے. اصل شے وہ ہے کہ کیویں اللہ نے حکم دیتے کیویں حضرت ابراہیم علیہ السلام مودی بجا آوری واسطے مستعد ہو گئے تیار ہو گئے اور حضرت اسماعیل علیہ السلام اپنے ماں تے باپ دی فرما برداری دے اندر سر جھکائی کھڑن گردن خم کیتی کھڑن. ابا جی میرے کو نہ پوچھو وہ کر گزرو جڑا رب نے تو کو حکم دیتے. اصل شاید یہ ہے ورنہ قربانی دے بدلے تھا وہ فدیہ آ گیا اسا وہ فدیے دے اتے تو بدے تھے فدیے تو زور لے دے ہوئے 5 لاکھ دی قربانی ہے 10 لاکھ دی قربانی ہے کروڑ روپے دی قربانی ہے 1.5 کروڑ دا جناب والا جانور وکے لیکن ان گفتگو دو کلیں غور کیتے. جب میرے دوستوں میرے بزرگوں حضرت سیدنا ابراہیم خلیل اللہ نے خواب لے کے تے اس خواب دا تذکرہ اپنے بیٹے دے نال کیتے کہ یا بنی انی ارا فی المنام انی اذبحک
اے میرے بیٹے میں نیندر دے اندر ڈٹھے خواب دے اندر ڈٹھے ہاتھ میرا ہے چھری میری ہے گردن تیری ہے میں اپنے ہتھاں دے نال تے کو ذبح کرنیا حضرت اسماعیل علیہ السلام آپ پہنچن اماں دے کول امی جان ابا جان نے بھی کوئی میں آکھے ایویں گفتگو کی نے ایویں حکم فرمائے نے اور ود شیطان میں کو ورغلے نہ کھڑے کہ جناب اسماعیل معاملائی میں تیرا ابا تے کو ون کے ذبح کرن والا ہے سیدہ حاجرہ نے فرمایا آپ نے فرمایا اے میرا بیٹا گل سن تیرا ابا اللہ دا نبی ہے او مامور من اللہ ہے اللہ نے جو انہوں کو حکم دیتے وہ حکم انہوں نے پورا کرنے وقت آپ نے جواب نہیں فرمایا آپ بولے وہ اگر مامور ہیں اس کام پر آپ بولے وہ اگر مامور ہیں اس کام پر ایک جان کیا لاکھ جان قربا خدا کے نام پر ایک جان کیا لاکھ جان قربان خدا کے نام پر فرمایا اگر میرے ابا جی کو میرے اللہ نے اس کم دے اتے مامور فرمائے وقت میری ہک جان کیا جانے اللہ اگر لکھ جان دے وہا وقت قربانی دا حکم دے وہا میں لکھ جان اندھے ناتے قربان کر چھوڑا گا سمجھ آ رہی اصل قربانی تو ایک گفتگو ہے یہ گالیاں جڑی آیاں قرآن چ کھڑے جڑی شے قرآن چ آدھی ہے وہ نص قطعی ہے انہا انکار کفر ہے ساری کریں توجہ ہے ہی بس نہیں ہن توجہ اج کل یہ ہے فلانے دی قربانی کیسی ہے فلانے دی کیسی ہے فلانا کیویں گندا پے فلانا کیا کریں دا پے وہ جناب انہیں تو اتنے لکھ لا دیتے ہیں کہ جی ہاں جناب والا اتنے لا دیتے اتنے لا کے بعد لوگوں کو دکھائے او بھائی یہ اتنے من دا بکرا ہے اتنے من دا چھترا ہے اتنا وزن کڑ سی اللہ دے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم میں کو تمہارے گوشتاں دی ضرورت نہیں تمہارے خونہ دی ضرورت نہیں ہے لن ینال اللہ ہرگز ضرورت نہیں لیکن ساری کا نہیں پاسے توجہ بولو تو صحیح بھائی نہیں 5 لاکھ دا چھترا گدے ہی 5 لاکھ دی زکات دے بارے بھی کریں سوچا ہی ان دی زکات دینی ہے سال بعد یہ پیسے پہ رہ گئے زکات اثر دیتی نہیں دیتی اتنا سونا گارج پیا ہی تھیا ان دی زکات وہ زکات تا فرض ہے زکات کیا ہے فرض ہے جی میں عید نماز پڑھنا وہ سنت ہے جنازے دی نماز پڑھنا فرض کفایہ ہے جنازے دا اہتمام کریں ہیں کیوں محلے چ اعلان تھے فلاں فوت تھی گئے بڑے اہتمام نال جنازے تے ویسو فرض نماز واسطے 5 واری اعلان تھی دے اللہ دی طرفوں کہیں دی طرفوں اعلان تھی دے اللہ دی طرفوں یہ حی علی الصلاۃ حی علی الفلاح یہ ندا میرے اللہ دیے میری گال سمجھ دے بے جب نماز دی فرضیت ہوئی نا مسجد نبوی حضور پر نور صلی اللہ علیہ وسلم مشاورت فرمائیں دے لوگوں کو کیویں نماز واسطے خبر دیتی ونجے ایک صحابی نے مشورہ دیتے وہ چڑوڑ سنگھ بجایا ونجے آواز تھی سی لوگوں کو پتہ لگ ویسی بھئی
نماز دا ٹائم ہے. فرمایا یہ تو ناقوس وجامنا مسلمانہ دا عمل نہیں، یہ یہودیاں دا عمل ہے. کہنا عمل ہے؟ حضور فرمایا کہنا عمل ہے؟ یہودیاں دا. ٹھیک ہے نا؟ یہ کو ناد آدھے ہیں ایسا عربی دا لفظ ہے. تو کوئی یاد نہ ہوئے نائیاں دی دکان تے بیاں دکانہ تے تو ویندے میں لکھیا کھڑا ہوندے جنگل پہاڑ کہتے ہیں نادے علی علی مشکل مری کو حل کرو مشکل کشا علی. وہ پیچھے تسم سنیا پڑھیا اپنے مسلک مذہب دین دا پتہ نہیں. اب آشو ناد علی لکھی کڑی ہے. بھئی ناد علی مانا حضرت علی کو پکارنا. نادا ینادی یہ ساری لفظی چیادن بھئی منادی تھی دی پئی ہے. یہ ہوں ندا بھی چوہے پکارنا بھئی منادی تھا یہ شور پائے. ٹھیک ہے نا؟ ندا کرنا. ناد علی یعنی علی کو سڈنا کہ اللہ کو سڈنے کہ نہیں؟ نہیں. کہرلے سڈنے ہیں جل اوکھی پڑے. وہ مار وہ فیس بک دے ہوتے نا میں ڈٹھے میں اپنی آنکھی نال ایک ذاکر صاحب مجلس پڑھ دے کھڑے ہیں. میں سٹیج تے بیٹھا جھوٹ مارا. ٹھیک ہے اللہ میرے کو پوچھے کیا کریں دے پہ ہیں مجلس پڑھ دے پہ ہیں. اور یار ہیک تو بولے دے بیاں کو بھی پوچھتا پیا نا کیا کریں دے پہ ہیں مجلس پڑھ دے پہ ہیں. تے اچانک زلزلہ آ گئے. ایویں ہلیے زمین تے اے مخلوق بھی ہوتے جو ہی زلزلہ آئے نا وقت اتھائیں او مجلس دے الفاظ ختم. ذاکر صاحب دی زبان آ دکھ رہی اللہ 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 خیر اللہ خیر اللہ خیر. بعین ہی اللہ دا قرآن آدھے کہ وَإِذَا غَشِيَهُمْ مَوْجٌ كَالظُّلَلِ دَعْوُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينَ کہ جرلے کہیں گھمر گھیرچ پھسدن کہیں مشکلچ پھسدن کہیں اوکھچ پھسدن. فرمایا اونلے پیچھے دعو اللہ مخلصین خالصتاً وط اللہ دی ذات کو پکرینن. وط کوئی بئی شے کوئی ہستی بئی یاد نہیں آندی. اونلے کون یاد آندے؟ اللہ. تے پیچھے اگے پیچھے بھی کہ کو یاد کرنا چاہیے اللہ کو. تو اے آزان جڑی ندا ہے یہ بھی کہ دی طرفوں ہے اللہ دی طرفوں ہے. تو اساں اللہ دی ندا دے اتے تے نہیں آندے. جنازہ فرض کفایہ ہے. ٹھیک ہے؟ قربانی سنت ہے فرض نہیں ہے سنت ہے. تے زکوٰۃ کیا ہے بولو؟ فرض. اوندا کلہیں اساں کو نصاب دا ہی پتہ نہیں اون مسئلے دی خبر نہیں سوچو بچار ہی نہیں. بڑے بڑے سارے کاروباری حضرات دوست وہ بھی آکھ دین بس ہی مول سے اللہ دے نا تے دین دے رہندے ہیں بے شک دین دے رہندے وے. وہ صدقہ نفلی ہے. وہ کیڑا صدقہ ہے؟ وہ نفلی ہے. زکوٰۃ جڑا ہے نا یہ صدقہ واجبی ہے. اندا حساب کرنا ہے. اللہ ظالم نہیں ہے. وہ آخے جڑا 100 روپیہ تھوڑے کو پائے کتنا 100 روپیہ اون 100 دے اتے سال گزرے کتنا اگر سال چڈوری فارائیں گھٹ ہیں تاں بھی زکوٰۃ واجب لازم بولو نہیں ہے. سال تو پہلے وہ خرچ تھی گئے تاں بھی اندے اتے زکوٰۃ واجب لازم نہیں ہے. سال گزر گئے ہن اندے اتے 2.5 روپے کتنے 1000 روپے ہیں تو اندے چوں 25 روپے 1000 چوں کتنے 25 روپے. کوئی اوکھے 25 روپے بال ہی نہیں کھندا ہے نا
بچہ بھی آدھے ابا 100 روپے ॾियो 25 नाल कशे लभदी है 20-30 नाल कशे लभदी है उते 25 नाल अल्लाह त राज़ी थींदे बाल राज़ी तोड़ा नहीं थींदा 25 रुपए नाल अल्लाह राज़ी थींदे लेकिन साकू वो ॾेंदे तकलीफ़ है अल्लाह दे नाम ते ॾियूं छा इवें ॾियूं छा वो भाई फरीज़ा है उनका ख्याल नहीं कीता कुर्बानी करो बेशक करो कुर्बानी दसेंदी क्या पई है उनकी कबूल थी सी जेड़ा माँ बाप दी इताअत करे सी एक कहीं मुफ्ती को वन के मसला पूछाए चा उनकी कुर्बानी कोई कबूल नहीं जेड़ा माँ बाप दा फर्मा बरदार नहीं है माँ बाप दा नाफरमान है कोई उनकी कुर्बानी कबूल नहीं है क्यों ये सब तो पहले हज़रत इब्राहीम जब गुफ्तगू कर रहे हैं हज़रत इस्माइल अम्मा को वेंदे पैन अम्मा दा हुक्म ही मने दे पैन ते अब्बे दा हुक्म भी मने दे पैन जेले मन्ने ने वत रब इतना राज़ी थे कि उन्हां दी जान को हटा के ते फिदिया दे दिते दुम्बे दा इवें हुजूर ने नहीं फरमाया कि रिज़ल रब फी रिज़ल वालिद व सख्तुर रब फी सख्तिल वालिद रब दी रज़ा वालिद दी रज़ा दे अंदर है रब दी नाराज़गी वालिद दी नाराज़गी दे अंदर है अगर फर्शां वाला अब नाराज़ है तो अरशां वाले रब को कदई राज़ी होवण दी तवक्को ना रखाए नहीं समझ आती इबादत रियाजत नमाज रोज़ा हज ज़कात करेंदे हैं क्यों जन्नत लबसी अल्लाह फरमाए जन्नत में तोरे घर भी लाइए जन्नत में तोरे घर भी लाइए तोरे घर ही चे किथे फरमाए बुढ़ड़ी अम्मा अल जन्नत तहत अक़दामिल उम्महात इंदे पैर चुमो चा इंदे पैरां ते हथ रखो तोरे वास्ते जन्नत हुजूर दा फरमान असां उत्थे तो गोली करे ही नहीं उनको गाल मंदा कढ़ के आ वेंदे आहिनि उनको बुढ़ड़ सड़ के आ वेंदे आहिनि उनको बदकी वडेरी सड़ के बस ही दिमाग ख़राब है बुढ़े थी गए अलहदा बिलो अठे वेले सिर खांदन क्या करूँ ये गालियाँ औखियाँ तो नहीं लगदियां पियां जी भाई इहो आइन दीन है इहो आइन इस्लाम है कोशिश करे सो कुर्बानी वास्ते पाक पढ़ के मोहब्बत नाल पावा से हो ज़मी आसमां में मकान ला मकान में ज़मी आसमां में मकान ला मकान में कोई आप सा है नहीं है ख़त्म नबूवत के दीवाने हैं हम ऐलान कीजिए कि हमारे आका जैसा कोई नहीं है ज़मी आसमां में मकान ला मकान में ज़मी आसमां में मकान ला मकान में कोई आप सा है नहीं है वो सिदरा कराही हबीबे इलाही वो सिदरा कराही हबीबे इलाही कोई दूसरा है नहीं है ज़मी आसमां में सभी दाइयों ने हलीमा से पूछा सभी दाइयों ने हलीमा से पूछा तेरे पास क्या है कहा साथिया ने मेरे
पास क्या है कहा सादिया ने, इसे देख कर तुम बताओ कि ऐसा किसी को मिला है, नहीं है नहीं है। सहाबा सभी दे रहे हैं गवाही, सहाबा सभी दे रहे हैं गवाही कि हम सब हैं अपने नबी के सिपाही। जो बंदा नहीं है सहाबा का आशिक, वो आशिक नबी का नहीं है, नहीं है। ज़मीं आसमां